اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اگلی دو آیات وی کافراں دے متعلق نیں۔ او کصیب من السماء، یا فیر ایس طرح جس طرح آسمان دے وچوں کوئی جھکھڑ ہوندا اے۔ فیہ ظلمات، اوہدے وچ ہوندے نیں ہنیرے، ورعد، تے کڑک، تے برق، تے بجلی ہوندی اے۔ یجعلون اصابعہم، تے اوہ کناں وچ انگلیاں پا لیندے نیں۔ یجعلون اصابعہم فی آذانہم، تے اوہ اپنیاں کناں وچ انگلیاں پا لیندے نیں۔ من الصواعق حذر الموت، موت دے ڈر توں کہ کدھرے اوہناں نوں موت نہ آ جائے۔ واللہ محیط بالکافرین، تے اللہ تعالیٰ جیہڑا اے اوہ کافراں نوں گھیرے ہوئے اے۔ یکاد البرق یخطف ابصارہم، انج لگدا اے جس طرح جیہڑا اے بجلی جیہڑی چمکدی اے اوہناں نوں انھیاں کر چھڑے دی۔ کلما اضاء لہم، جوں ہی اوہناں دے سامنے روشنی ہوندی اے، مشوا فیہ، تے اوہدے وچ ٹر پیندے نیں۔ واذا اظلم علیہم، تے جس ویلے اوہناں تے ہنیرا ہو جاندا اے، قاموا، فیر رک جاندے نیں۔ ولو شاء اللہ لذہب بسمعہم، تے اللہ جے چاہے تے اوہناں دی سنن دی صلاحیت نوں وی لے جائے، وابصارہم، تے اوہناں دی ویکھن دی صلاحیت نوں وی لے جائے۔ ان اللہ علی کل شیء قدیر، تے بے شک اللہ تعالیٰ ہر شے تے قدرت رکھدا اے۔